ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ربی زدنی علما وربی زدنی فہما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان صلاتی ونسکی ومماتی للہ رب العالمین۔ قال اللہ تبارک و تعالی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم بنعمتی ورضیت لکم الاسلام دینا۔ تے کس گل دا تو بندیا مان کرنے، تیرے نال دے بے بہا ٹر گئے، تے کس گل دا تو بندیا مان کرنے، تیرے نال دے بے بہا ٹر گئے، ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی،
تے گئی زور لا لا ٹر گئے تے اس موت کسے نو تے اس موت کسے نو نہ چھوڑیا گدا ٹر گئے بادشاہ ٹر گئے او یارو قرآن پہ دس دائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اختائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور۔ دی ذات واسطے خاص ہے جو پوری کائنات دا پروردگار پالن والا کلا رب ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم تواڈے اور میرے دل دی بہار جنہ دا نام نامی اسم گرامی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات با ببرکات۔ حضرات اللہ پاک دا بہت بڑا احسان ہے جس مالک نے سانو سب نو انسان بنایا ہے۔ انسان بنان تو بعد سب تو بڑی اللہ دی رحمت ہے جس بادشاہ نے سانو مسلمان بنایا ہے۔ مسلمان بنان تو بعد اللہ پاک نے دین اسلام دی سمجھ عطا فرمائی ہے، اپنی کتاب اللہ دی سمجھ عطا فرمائی ہے۔ اس تو بعد سب تو بڑا احسان اللہ پاک نے آخر الزمان پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے۔ اللہ پاک دا جتنا شکر ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن گے گزرے دور اندر اللہ پاک نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ پاک دی قسم اے بہت بڑا مالک دا اس دور اندر احسان ہے کہ جس بادشاہ نے اٹھا کے اپنے گھر اندر بھیج دیتا ہے۔ میں دعا گو ہاں اللہ میرے بھائی بیر بزرگ ساتھی میریاں ماواں بہناں جتھوں جتھوں چل کے آئیاں نے قدم قدم تے نبی پاک علیہ السلام نے فرمایا نیکی دی طرف جڑا ایک قدم اٹھدا ہے او دا بھی ثواب ملدا ہے۔ اللہ قدم قدم تے غناماں نو معاف فرما کے میرا بادشاہ نیکیاں دے اندر تبدیل فرمائے۔ حضرات ربیع الاول دے مہینے دی مناسبت دے نال اے او مہینہ جدے اندر کملی والے آقا کائنات دے سردار اس دنیا تے تشریف لے آئے نے، اور اے اوہی مہینہ جدے اندر نبی پاک علیہ السلام دنیا تو رحلت فرما گے اللہ دی ملاقات نو پسند فرمایا۔ حضرات اللہ پاک نے قرآن پاک اندر پہلے جڑی میں بات کرنا چاہنا بڑی محبت نال سننا، لفظ جڑا موت ہے نا لوگ کہندے نے ان نبیاں دی توہین لفظ موت، لیکن اللہ پاک نے قرآن پاک اندر جتھے نبیاں دا ذکر فرمایا ہے اتھے موت دا ذکر بھی فرمایا ہے۔ غالباً میرے ذہن اندر ایک آیت آ رہی ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت۔ اللہ نے یعقوب علیہ السلام دی موت دا لفظ انہ دا نام لے کے اگے موت دا لفظ بولیا ہے۔ فرمایا نبی پاک آقا علیہ السلام نے اپنی زندگی اندر اپنی زبان نبوت جو اعلان فرمایا، اور ایک گل یاد رکھے آجے میرے پیغمبر علیہ السلام دے بارے 27واں پارہ سورت دا نام سورت النجم ہے۔
فرمایا ان ہوا الا وحی یوحا، فرمایا میرا پیغمبر ادو تک نہیں بولدا جدوں تک آسماناں دا رب نہ بلاوے۔ میرے نبی نے اپنی زبان چوں ایک کلمات کئی صحابہ دے سامنے بیان فرمائے سن۔ فرمایا قل ان صلاتی، میری نماز، و نسکی، میری قربانی، و محیایا، میری زندگی، و مماتی، فرمایا میری موت، للہ رب العالمین، فرمایا او کائنات دے رب واسطے ہے۔ عقیدہ رکھیا جے، اور میرے نبی فرماندے نے اچھی موت اللہ پاک دی نعمت، موت نہ آئے تے لوگ پاگلاں دی طرفہ رول جاون۔ اور لوگوں موت دا آنا برحق ہے، اور اچھی موت دا آنا کائنات دے رب دی رحمت ہے، اللہ پاک دی مدد ہے، اللہ دی نعمت ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، صحیح البخاری دی روایت، آقا فرماندے نے جیڑا بندہ اللہ پاک مرن تو بعد نیک بندے دی ملاقات اللہ نال، فرمایا جیڑا بندہ موت دے کولو نسدا اللہ دی ملاقات نو پسند نہیں کردا، اللہ بھی اس بندے دی ملاقات نو پسند نہیں کر دے۔ لوگو ہر حال اندر اے موت والا جام سانو پلا کے رہنا ہے، اے کڑیاں ہر انسان تے آ کے رہنیاں نے۔ میں کسے دنیا دار بندے دی گل نہیں کرنا چاہتا، آج دے اس خطبہ دے اندر میں جنہ دا ذکر کرنا چاہنا، میں وہ آخری پیغمبر نے، آمینہ دے لال نے، پوری کائنات دے سردار جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام، اے محرم دے مہینے تو بعد سفر دا مہینہ، سفر تو بعد ربیع الاول دا مہینے دا آغاز ہوئے ہے۔ 29 سفر دیئے میرے پیغمبر جنت البقیع دے اندر دعا کریا کر، اللہ موت اونی ہے، اللہ قبر جنت البقیع دے اندر اللہ قبر دی جگہ بھی عطا فرما دے وے، اور جتھے سیدہ فاطمہ لیٹیاں ہویاں نے، جتھے میرے نبی دا دوہرا دماد حضرت عثمان لیٹے ہوئے نے، اور جتھے حضرت حسن لیٹے ہوئے نے، اور لوگوں جنت البقیع قبرستان ہو ہے جتھے علامہ احسان الہی ظہیر شہید لیٹے ہوئے نے۔ حضرت آقا علیہ السلام جنت البقیع دے اندر ایک جنازہ پڑھایا، میرے نبی نے ہتھاں نو اٹھایا، میرے نبی دے سامنے او صحابہ دی وفات، میرے نبی دے سامنے اور پیاریاں دی وفات اتھے نظر آ رہی ہے۔ آقا دعا کر کے جنت البقیع چو نکلے، میرے نبی دے سر پاک دے اندر شدید درد شروع ہویا، اے 29 سفر دو مرض دا آغاز ہویا۔ سننا بڑی محبت نال، 11 ربیع الاول دا اج دن ہے، کل 12 ربیع الاول دا دن ہے، 12 ربیع الاول دا او دن ہے جس دن صحابہ کرام تے ازمیشاں دے پہاڑ چھائے ہوئے سن۔ رب دا قرآن نبی پاک علیہ السلام دا ذکر کر رہے ہیں۔ سننا میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ میں بڑی محبت دے نال تسی ہمتن گوش ہو کے بیٹھنا ٹیک لگام تو نبی پاک نے منع فرمایا ہے۔ جمعے دے اندر جڑے بزرگ نے انہاں دی ٹھہرے، حاجی اعظم باجوہ صاحب تھوڑا جا اگے تشریف لے آؤ تاکہ نیند نہ آئے، بیدار ہو کے خطبہ جمعہ دے اندر بیٹھنا ثواب ہے۔ سننا رب دا قرآن اس بات دا ذکر کر رہے ہیں، عزیزان من آمریا مسلمان ویرا، رب دے پیغمبر آمینہ دے لال، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، ذرا سارے مل کے بولو صلی اللہ علیہ وسلم دے سینے تے کعب کائنات نے قرآن نازل فرمایا۔ میرے ویرا اے رب دا قرآن جیڑا بندہ ہن مومن ہوئے گا او دا قرآن سن کے دل لہلا جائے گا۔ رب کائنات نے نبی پاک دے بارے
فرمایا وما محمد وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین۔ فرمایا میرے سونیا اے جتنے لوگ نے ہر انسان تے نا ایک دن موت دا پیغام آنا میں اے جڑے تواڈے تو پہلے آئے تے او ٹر گئے۔ حضرت آدم علیہ السلام آئے تے دنیا تو چلے گئے۔ حضرت نو پیغمبر آئے نے میرے سونیا اپنا وقت گزار کے ٹر گئے نے۔ حضرت ہود علیہ السلام آئے نے زندگی گزاری رب دی عبادت دے اندر، پھر زندگی گزار کے دنیا نو چھڑ کے چلے گئے۔ حضرت ابراہیم خلیل اللہ آئے تے چلے گئے۔ حضرت اسماعیل ذبیح اللہ آئے زندگی گزاری ٹر گئے۔ حضرت موسیٰ کلیم اللہ آئے زندگی گزاری تے ٹر گئے۔ حضرت عیسیٰ روح اللہ آئے تے ٹر گئے۔ فرمایا میرے سونیا اللہ دے نبی نے اللہ آگاہیاں دے رہے نے، فرمایا افإن مات او قتل انقلبتم علی اعقابکم۔ فرمایا سونیا پھر ایک وقت اے والا تواڈے تے بھی آن والا وے۔ فرمایا سونیا تساں وی اس دنیا تو جانا وے۔ ایک آیت نبی پاک دی وفات دا ذکر اور دوسری سنیا دے فرمایا رب کائنات فرماندے نے مالک نے اپنے قرآن اندر نبی پاک دا ذکر کر دیاں فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون۔ فرمایا میرے سونیا اور جڑے لوگ ٹر گئے نے بشر دنیا تو جا رہے نے، ایک دن اے ہوئی پیغام جڑا اینا تے آیا تیرے تے آنا میں میرے ابیرہ پھر میرے پیغمبر علیہ السلام دا ذکر سنیا دے دارا علیہ السلام حجات الوداع دا موقع وے میرے پیغمبر تے جمیدان عرفات عید دا دینے تے میرے آقا علیہ السلام دے صحابہ انج آقا دے سامنے بیٹھے ہوئے نے۔ میرے پاک پیغمبر بولے اوے وضحا دے چہرے دیاں صحابہ زیارتاں پہ کر دینے واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والے پیغمبر دے بولم دا صحابہ انتظار فرما رہے نے۔ علم نشرح لکا صدرک دے سینے والا اما زاگل بسارو وما تگا دیاں اکھیاں والا وما رمیتا از رمیتا ولیکن اللہ رما دے سونے پیارے ہتھاں والا قد نرا تقلبا وجہک دی پیشانی والا نبی بیٹھے ہوئے نے۔ یا ایوہ المزمل دی سونی کالی کملی والے آقا فرما دینے اے میرے صحابہ آج دین مک گیا دے، آج دین مکمل ہو چکے آدے۔ ایک جمعہ دا دینے ایک عید دا دینے تے ایک خوشی مک گئی ہے، اے خوشیاں دا دینے
دین اسلام مکمل ہو گیا وے۔ اے صحابہ آپس دے اندر مل رہے نے تے میرے پاک پیغمبر دا ایک غلام حضرت عمر فرماندے نے میں جلدی نال اٹھیا، میں آکھیا میں ابو بکر صدیق نو ایک گل سناواں۔ آقا علیہ السلام دا غلام نکلے آوے، فرماندے نے ابو بکر اج تینوں میں ایک خوشی دی خبر سنان لگا واں۔ فرمایا ابو بکر آج نبی محمد تے دین مکمل ہو گیا رے۔ ابو بکر میرے نبی دا یار گارے، ابو بکر میرے نبی دا سسرے، ابو بکر میرے نبی دا ہم سفر، ابو بکر میرے نبی دے میرے ابیرا محبتاں دے اندر میرے آقا علیہ السلام دا پتہ ہوندا وے۔ اے مسلمانوں اور جدوں یار کٹھے ہون تے ایک دوسرے دے دل دیاں گلاں دا پتہ ہوندا رے، اور جدوں یاراں نے کٹھا ٹائم گزاریا ہووے تے اے دی رگ رگ تو بندہ واقف ہوندا رے، اور جدوں کتھے محبت دے پل گزرے ہون تے انہوں پتہ ہوندا وے کہ آج میرا یار پریشان نظر آ رہا وے۔ ابو بکر بیٹھ گئے، اکھاں برش گئیاں نے۔ ابو عمر فرماندے نے سونے آج تے خوشی دا دن کیوں پہ روندے ہو؟ ابو بکر فرماندے نے عمر تینوں پتہ نہیں نبی دیاں ڈیوٹیاں کی ہویا کر دیاں نے، انہاں دی ڈیوٹی ہوندی ہے کہ دین اسلام نو پھیلایا جاوے۔ ہن نبی پاک تے دین مکمل ہو گیا وے، اے اشارہ وے ہن نبی پاک زیادہ دیر ساڈے اندر نہیں رون گے۔ میرے ابیرا جدوں گل سنائیے لوگو توجہ کرنا ذرا، نوتی سفر دیے میرے نبی نو بخار ہویا تے سر درد دے اندر آقا نے ایک پٹی بنی ہے تے میرے آقا اپنے گھر دے اندر حجرائے امی عائشہ دے اندر تشریف لے آئے نے۔ امی عائشہ فرما دیا نے میں صدقے جاواں میرے یا سونے کی گل ہے پٹی بن کے آئے ہو؟ فرمایا میری حمیرہ میں جنت البقیع چو نکلے آواں تے میرے سر دے اندر بڑی تکلیف ہو رہی ہے، اور لوگوں پتہ دینا بیوی وفادار ہووے تے خامم دیاں پریشانیاں ویکھیاں نہیں تے جاندیاں، بیوی ساتھ دین والی ہووے اپنے خامم دی ہر گل نو سمجھ دیئے، اپنے خامم دی ہر ادا نو سمجھ دیئے، اپنے خامم دی ہر تکلیف نو سمجھ دیئے۔ فرما دیا نے میرے سونیاں بیٹھ جاؤ، اللہ دے نبی جی میں تھانو دم کرنیاں۔ سیدہ کائنات نے دم کیتا، میرے آقا علیہ السلام نو بخار شدت والا ہویا، ربیع الاول دے مہینے دا اے مسلمانوں آغاز ہویا وے تے میرے آقا نو 14 دن بخار آوے۔ جدوں میرے آقا غار ہرا دے اندر پہلی دفعہ گئے نے 23 سال دے اندر قرآن مکمل ہویا، 23 سال دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نا، اور جدوں طبیعت خراب ہے میرے آقا اس حالت دے اندر کدی کسے بیوی کول کدی کسے بیوی کول، اور میں روایات دے اندر پڑھیا سیدہ فاطمہ نو پتہ چلے اپنی ماما نو کٹھیاں کیتا وے، فرمایا بابا بڑی تکلیف دے اندر نے، انہاں نو بخار بڑا تیزی والا ہویا، میں تواڈے کولوں اجازت لینا چاہنی ہوں میرے ابو ایک گھر دے اندر آرام کر لون، میرے بابا ایک گھر دے اندر ٹھہر جاون۔ انہاں فیصلہ کیتا وے نبی پاک امی عائشہ دے گھر خوش رہندے نے، انہاں نے آکھیا فاطمہ حجرائے عائشہ دے اندر نبی پاک نو چھوڑیا جاوے۔ میرے آقا علیہ السلام امی عائشہ دے حجرے دے اندر آئے نے، اور میرے نبی دے دل دی اے ہوئی حسرت سی آخری زندگی دے ایام میں امی عائشہ دے حجرے دے اندر گزاراں۔ میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام نا ربیع الاول دا مہینہ سنیا نے، اے بدھ دا دن آیا، بدھ والا دن اے وفات تو 4-5 دن پہلے دی گل میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے
صحابہ سداں کویاں دا پانی لیا کے دیو نا۔ صحابہ نے سداں کویاں دا پانی میرے آقا علیہ السلام دے اوپر بہایا۔ میرے پاک پیغمبر ظہر دا ویلا تے بلال کہندا اللہ اکبر اللہ اکبر۔ میرے آقا مسجد وال گئے نے، مسجد نبوی، اللہ تانوں بھی لے جاوے۔ آقا نماز پڑھیے تے میرے مرشد پاک بیماری دی حالت دے اندر حضرت علی تے فضل بن عباس، عباس نبی پاک دا چاچو ہے، انام دا بیٹا فضل بن عباس نے انج اٹھا کے ممبر تے بٹھایا۔ میرے پاک پیغمبر چند گلاں پہ کر دینے۔ آقا فرمان دینے اے میرے صحابہ تھوڑا جیا خطبہ دیتا وے۔ آقا فرمان دینے اللہ پاک نے نا ایک بندے نو اختیار دے دیتا دے اور دنیا تے رہنا چاہے تے رہ لوے، اللہ دی ملاقات کرنا چاہے تے کر لوے۔ اس بندے نے رب کائنات دی ملاقات نو پسند کر لیا وے۔ اے گل کیتی ہے تے میرے آقا دے کسے صحابی نو نہیں جے پتا آقا کیڑی گل پہ کر دینے۔ اور جدو گل ہوئی ہے انج ابو بکر نے وضحا دا چہرہ ویکھیا، نبی پاک نے گل مکمل کیتی ہے۔ ابو بکر چہرہ نیچے کیتا تے آنسو بہائی جا رہے نے۔ ابو بکر دیاں اکھاں برس گئیاں۔ صحابہ دن کیوں پیارو نامے؟ فرمایا اللہ دے نبی تو علاوہ ایک کسے نو میں اختیار نہیں جے دنیا تے رہ لوے یا اللہ دی ملاقات اللہ دے پیغمبر اپنی گل پہ کر دے سن۔ میرے ابیرہ توجہ جمعرات دا دن آیا وے، جمعرات دا دن میرے آقا بے ہوش ہو جام دینے اسی حالت دے اندر۔ جدو میرے آقا بے ہوش ہوئے نے نا ہوش آیا تے عشاء دیاں اذاناں دا ویلا وے۔ میرے آقا فرمان دینے پانی دیو میں مسجد نبوی وال جانا چاہنا ماں۔ وضو کیتا نکلن لگے نے، جسم اندر بیماری دی وجہ تو سکت کوئی نہیں۔ آقا گر جام دینے تے سیدہ امی عائشہ فرمان دیاں نے سونیا اگر سکت نہیں بیٹھ جاؤ۔ میرے آقا پھر بے ہوش ہو جام دینے، دوبارہ ہوش آیا۔ آقا فرمان دینے مرو ابا بکرن فلیصلی بالناس، ایسا اپنے ابو نو پیغام دیو نا کہ مصلی تے کھڑے ہو جاون تے آکے صحابہ دی جماعت کراون۔ میرے ابیرہ حضرت ابو بکر نے نماز پڑھائی 17 نمازاں میرے نبی دے مصلی تے پڑھائیاں نے۔ اور جدو ابو بکر عشاء دا ویلا انج مصلی تے کھڑے نے تے صحابہ پیچھے کھڑے نے، ابو بکر تلاوت کر رہے نے۔ امی عائشہ فرمان دیاں نے نبی پاک نے انج کھڑکی کھولیے اپنے صحابہ نو ویکھیا تے میرے آقا نے دعاواں کیتیاں نے، اللہ اس میرے چمن نو آباد رکھی، اللہ اے میرے صحابہ نو آباد رکھی سونیا۔ میرے ابیرہ سیدہ فرمان دیاں نے آقا دے دندان مبارک چمک دے پینے، ایدیاں روشنیاں مسجد نبوی والنے۔ میرے آقا نو ڈر پہ گیا سی کہ کتے بے کے صحابہ نماز نہ توڑ دیون۔ آقا نے کھڑکی بند کر دیتی ہے۔ میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام نا میرے آقا علیہ السلام نے نا اپنے گھر والیاں نو بٹھایا نصیحتاں کیتیاں نے۔ فرمایا انصار دے جڑے صحابہ نے انام دے نال پیار کریا دے۔ اے سیدہ فاطمہ نو میرے آقا فرمان دے نے فاطمہ اے نہ سوچی کہ میرا باپ محمد اپنیاں فکراں اپنی زندگی اندر رب نو راضی رکھے آرے، اے نہ کیا دے کہ میرا باپ آخری نبی ہے، کل قیامت والے دن کل قیامت دا دن ہوئے گا سارے اعمال برابر تولے جاون گے۔ میری فاطمہ رب دے سجدے رب نو ہی کرنے نے، اپنے تو نیچے والے اندہ خیال رکھے آرے۔ میرے ابیرہ نبی پاک نے ایک گلاں کیتیاں نے، میرے آقا علیہ السلام فرمان دینے میں
मैनू थोड़ा जिहा पानी दिता जावे। मेरे आका ने प्याले दे अंदर इंज हाथ पाया ते मेरे मुस्तफा प्याले दा पानी अपने चेहरे ते पिलांदे ने ते मेरे आका फरमांदे ने सकरातुल मौत, मैनू मौत दियां बड़ियां तकलीफां जे मौत वालियां मौत दियां बड़ियां सख्तियां दे मेरे अबीरा सुनना जरा अगली गल 11 रबीउल 8 9 रबीउल अव्वल दा दिन मेरे पाक पैगंबर नू होश आया। आका ने अली ते फजल बिन अब्बास दे कंधियां ते हाथ रखिया मस्जिद वाल। आका फरमांदे ने मेरे सहाबा इबादत रब दी करनी है ते नमाज जाया ना करे रे। मेरे सहाबा नमाज दा ख्याल रखे रे ते मेरे पाक पैगंबर फरमांदे ने मैं तुहाडे नाल एक गल करना चाहना वा, अगर किसे मेरे कोलों बदला लेना ते मैं मुहम्मद हादर मैं क़यामत नूं बदले नहीं जे दे सकदा। मेरे आका दे सहाबा कहंदे ने सोने किवें दियां गल्लां पे कर दिओ फिदा का उम्मी व अबी, साडे मां बाप तुहाडे ते कुर्बान हो जावन। एक बंदा खड़ा होया सहाबी आंदा सोने मैं बदला लैना एक जंग दे मौके ते सफा सीधियां कर दियां मेरे पैरां ते छड़ियां लगियां। मेरे आका दे सहाबा ने सुनिया उमर तलवार हाथ दे अंदर फड़ लईए। सहाबा गम दे अंदर मेरे आका फरमाते ने उमर तलवार अंदर कर ले इनू बदला लैन दे। सारे सहाबा बैठ जावो। ये उठ के मेरे नबी वाल बदया ते सहाबा दियां अखां बरस गईयां। आमीना दे लाल परेशानी दे अंदर आका गम दे अंदर आका बुखार दी हालत दे अंदर ए जल्दी नाल आया ते सहाबा इशारे कर देने ना मारी नबी पाक ते ना मारी ते आंदा सोनिया ओ छड़ी दिओ ना जिदे नाल तुसां मैनू मारिया सी। आका ने छड़ी दे दी आंदा सोनिया अगली गल कीती ते सहाबा दियां डीकरां निकल गईयां। आंदा सोनिया जदों तुसां मैनू मारिया सी मेरे कफ मेरे मेरे बदन ते कपड़ा भी कोई नहीं सी। मेरे आका ने अपना ऐ तन तो कुर्ता उतारे आवे इन्हें छड़ी हाथ दे अंदर फड़िए इंज आका वल बदया ते सहाबा कहंदे ने सानू मार लै नबी पाक नू छड़ियां ना मारे इते बुजू दे कतरे भी जमीन ते नहीं गिरन देंदे। इते अपनी जान तो ज्यादा आमीना दे लाल नाल मोहब्बत करने वाले लोग ने। इते अपने बच्चों तो ज्यादा आमीना दे लाल नाल प्यार करने वाले लोग ने। मेरे अबीरा सहाबा ने रोकिया इन्हें मेरे आका दे कोल आया इन्हें छड़ी नू सुटिया ते मेरे नबी दी मोहरे नबूवत नू चुमना शुरू कर दिता। अरमांदे ने सोनिया मैं इस वजह तो एक कीता मैनू माफ करे रे मेरा बदन तुहाडे बदन ना लगे ते मैनू पता अल्लाह ने मैनू जहन्नम तो आज़ाद कर देना वे। अल्लाह ने मैनू जहन्नम तो बचा लेना वे। मेरे पाक पैगंबर घर आए ने मेरे आका अली सलातो व सलाम दे कोल हजरत जिबरील आए ने ते मेरे फाका नू फरमांदे ने मेरे आ सोने अल्लाह दे नबी जी मलकुल मौत खड़ा वे इजाजत लैके नहीं जे किते जांदा। अल्लाह दा हुक्म है मेरा महबूब ना कवे घर दे अंदर ना जावे। अल्लाह दे पैगंबर की चाहते हो फरमाया अल्लाहुम्मा बिर्रफीकिल आला मैं रब्बे कायनात दी मुलाकात नू पसंद करना वा। हजरत जिबरील खड़े ने मेरे आका फरमाते ने अब्दुर रहमान अम्मी ऐशा दा भाई गुजरे आवे उन्हें मसवाक फड़ी आका इशारा फरमाया सैयद अम्मी ऐशा ने छिथिए चिथ के नबी पाक दे दम ते मसवाक कीती आका फरमाते ने थोड़ा जिहा पानी दिओ ना। इंज मेरे आका ने पानी लिया आका अली सलाम अपने चेहरे पेशानी ते पानी लाया। मेरे आका अली सलाम ने जदों पानी लाया आका फरमाते ने मैनू मौत दी बड़ी तकलीफ हो रही है। ओए मुसलमानों ए वक्त
وقت بڑا اوکھا ہوندہ رے ہر انسان تے اے وقت زندگی دے اندر آکے رہندہ رے اے موت دیاں تکلیفاں تے سختیاں اور میں بڑیاں روایات دے اندر پڑے آوے جبریل کھڑے نے کہ ملک الموت باہر کھڑے آقا فرمان دے نے میری فاطمہ اپنا کان میرے قریب کرنا فرمایا فاطمہ آج تیری میری جدائی دا ویلا آگے آئی فاطمہ پتر جن زندگی دے ایام لنگنے سن زندگی لنگ گئی آج تو بعد تیرے سر تے باپ دیاں شفقتاں نہیں رہن گیاں آج تو بعد تیرے سر تے تیرا ابو محمد نہیں روے گا فاطمہ پریشان نہ ہومی میری بیٹی اے فیصلہ رب داوے ہر انسانوں مننا پینا میں رب کائنات دی عدالت اندر جانا ہی جانا میں فرمایا فاطمہ جنت اندر تیری میری پہلا ملاقات بھی ہوئے گی تے باہر دروازہ کھٹک جاندہ میں اے دروازہ کھٹ کے آوے نا تے میرے پاک پیغمبر دی بیٹی گئی ہے آندیاں نے شاید کوئی عربی آیا پتہ لہن والا میرے عبیرہ سیدہ فرمان دیاں نے بابا باہر کوئی نہیں تے دروازہ پہ کھٹک داوے آقا نو جبریل نے دسے آوے سونے ملک الموت باہر کھڑاوے میرے عبیرہ فرمان دینے اے بیٹی پیاری دل دا ٹکرا تے اے کوئی عربی نہیں اے میری بیٹی گل سننا بیٹی پیاری دل دا ٹکرا اے کوئی عربی نہیں اے جو کردہ یتیم بالانو آج کرن تسانو آیا ماں پیو کولوں بال آیانے تے لے جاوے زور لگا کے آج حسن حسین اینا تائیں منو جدا کرن آیا آج عائشہ حفصہ زینب تائیں تے بیوہ کر دکھلاسی آج تینوں مینوں بیٹی پیاری اے وقت بٹھامن آیا بیٹی جڑا باہر کھڑا وینا اے کسے دیاں ضرورتاں نہیں ہو وینا بیٹی جڑا باہر کھڑا وے اے نہیں وینا کہ باپ دے ہجے بچے چھوٹے چھوٹے نے باپ ٹور گیا بچے یتیم ہو جان گے اے جڑا باہر کھڑا وے اے نہیں وینا کہ مام دا کلائی بیٹا جوان ہے اور سہارا کوئی نہیں اے نہیں ہو وینا کہ پتر ٹور گیا ماں رول جاوے گی اے نہیں ویندہ بچے آمدے سیر تو بابا ٹھور گیا بچے رول جامن گے حسد واشد کرام در اے اجار پا دین والا ملک الموت باہر کھڑاوے میرے پاک پیغمبر لی گال کی تیئے آقا فرمان دینے اللہم بالرفیق العالی اللہ دی میں ملاقات کرنا چاہنا ماں اج ہاتھ اٹھایا میرے مصطفیٰ نے میرے آقا تکلیف دے اندر ملک الموت سامنے آیا آقا فرمان دے ملک الموت کہندہ آمدہ میرے سونے میں تو انو تکلیف نہیں جے دینا چاہتا ہوں رب دی مرضی رہنا جے تھے رہ لو میں تکلیف نہیں دینا چاہتا ہوں آقا فرمان دے اللہم بالرفیق العالی انہیں روح کڑنی شروع کی تھی یہ مسلمانوں تے میرے مصطفیٰ دیاں حقاں دے اندر آنسو آم دیاں جڑیاں آقا فرمان دینے جبریل اے تے کہہ رہا سی میں تکلیف نہیں دینا چاہتا والذی نفسی بیابدی منو اللہ دی قسم ہے آج میں محمد نو بڑی تکلیف ہو رہی ہے موت دی جبریل داستے سہینا جنہ میرا کلمہ پڑے آوے میری امت نو کنی موت دی تکلیف ہوئے گی وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم خانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا آقا فرمان دینے جبریل 10
میری امت نو کنی تکلیف ہوئے گی۔ اے مسلمانوں نبی دے نام تے بلاد منان والے آؤ، نبی دے نام دا کیک بنا کے کٹن والے آؤ، نبی دا نام لے کے چنڈیاں سجان والے آؤ۔ ساڈے کول بھی پیسے موجود نے، اسی بھی چنڈیاں خرید سکتے ہیں، اسی بھی باجے خرید سکتے ہیں۔ اسی پتہ کیوں نہیں خرید دے کہ اس دن سیدہ فاطمہ کہہ رہی سن، ہائے وا کربا اباہو، ہائے وا کربا اباہو، میرے ابو نو 12 ربیع الاول دی صبح دا دن سیدہ کہہ رہی سن وا کربا اباہو، آج میرے ابو کنی تکلیف دے اندر نے۔ اس دن امی ایسا بیوہ ہویاں تے رو رہیاں سن، اس دن صحابہ آنسو بہارے سن۔ میرے عقیرہ میرے آقا علیہ السلام نے آکھیا اللہم بالرفیق الاعلی، تے میرے آقا علیہ السلام نے اپنی تکلیف دا اظہار کیتا وے۔ سیدہ فاطمہ روئی جا رہی نے تے امی ایسا جلدی نال دم کرنا شروع کیتا، فرماندیاں نے اذہب الباس رب الناس واشفی انت شافی، لا شفاء الا شفاء کا شفاء اللہ۔ میرے آقا نے اشارہ فرمایا ایسا ہون دم دا ویلا نہیں ہو، اور جدو آ جاندی ہے کوئی روک نہیں جے سکدا۔ اے نبضاں رین حکیماں دے ہاتھ پڑیاں، مول مغولی موت والی سینے ٹھک جانی، اے کڑی چل دی رک جانی، اور جدو موت ہوندی ہے پھر اتھے کوئی بھی کم نہیں جے ہوندا۔ میرے آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی، میرے آقا دا ہاتھ زمین وال آیا، سیدہ خائشہ جو گود دے اندر سر رکھے آوے، اور جدو ہاتھ زمین وال آیا تے سیدہ میں ایسا نو پتہ لگ گیا وے کہ مدینے دے اندر قیامت سگرام دا ویلا آ گیا وے۔ انج لگ دے جویں مدینہ یتیم ہو گیا وے۔ سیدہ کائنات نے انج کھڑکی کھولیے، فرمایا صحابہ آمینہ دے لال اج تواڈے اندر نہیں جے رے صحابہ، جنہ سنے آمیں مذہب دے نبوی دے اندر کہرام مچ گیا۔ اور لوگوں 12 ربیع الاول دا دن کل دا دن جڑا آن والا وے، اور جدو اینا نے سنے آمیں تے اکھاں برس گئیاں تے صحابہ تے غم تاری ہو گیا وے۔ ایک بکریاں چران والا چرواہا نکلے آوے، اور کدی گر جامدہ وے کدی کھڑا ہو جامدہ۔ ابو بکر فرمام دینے کی گالے کیوں پیا گرنا میں ہمدہ توانوں نہیں پتا، آج قیامت دیکھو سگرا قیامت سگرا مدینے دے اندر آمینہ دے لال محمد رحلت فرما گنے۔ ابو بکر دوڑ دے امی ایسا دے حجرے دے باہر کھڑے نے، حالانکہ بیٹی اندر بیٹھی ہے۔ ابو بکر ڈریکٹ اندر نہیں جگے، دروازہ کھڑکایا وے تے سیدہ عائشہ فرمام دیاں نے بابا آ جاؤ، اجازت دین والا آمینہ دے لال رحلت فرما گنے۔ آقا جلدی نہ لائے نے، سفید رنگ دی چادر یمن دے علاقے چو آئیے، انج ابو بکر نے چہرے تو ہٹائیے، اور لوگوں اے منظر کی ہوئے گا، انج چہرے تو چادر ہٹائیے۔ ابو بکر نے اکھاں برس گئیاں نے تے میرے نبی دی پشانی دا بوسا لے آوے، ہم دیتے ہو من گے سونے سفران تے کٹھے ہی جان دے رہے ہیں، راتا گار اندر کٹھیاں گزار دے رہے ہیں، سونے منو چھڑ کے ٹور گئے ہو، آج کاش پہلا منو موت آ جان دی تے تسی میری قبر تے آیا کر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا جو چہرہ ہٹایا وے تے میرے آقا علیہ السلام نو ابو بکر کہیں دینے جو کھڑے نے محبت دیاں گلنا میت کرنیاں اسلام اندر جائز جے۔ آقا فرما دے سونے تسی منو کلیاں چھاڑ کے ٹور گئے ہو، دسو میں اپنی بیٹی ایسا نو کمیں چپ کراما، میں فاطمہ روم دینو اج کمیں چپ کراما۔ سید
سیدہ فاطمہ ایک نوکر اندر رو رہی نے امی ایسا ہو آج نبی پاک دی بیوی بیوہ ہوئی ہے ابو بکر صدیق محبت دیاں گلاں نالے بوسا پہ لیندے نے میرے مصطفیٰ دا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے صحابہ نو پتہ چلے آوے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تلوار ہاتھ دے اندر پھڑ لئیے آکھیا جنہیں آکھیا نبی پاک ٹور گے نے میں او دی گردن تن تو جدا کر دے مانگا حضرت ابو بکر آئے نے آکے ممبر تے کھڑے ہو جام دے نے فرمان دے نے وما محمد اللہ رسول قد خلت من قبل الرسل فرمایا آمین دلال ٹھور گے نے اے فیصلہ رب دا اٹال ہون والا وے حضرت عمر پھر بیٹھ جام دینے آمیر ابیرہ خاموش ہو جام دینے ابو بکر دی گل سن کے خاموش ہوئے نا اینج میرے آقا دی میت میرے آقا دا جسم اطہر امی ایسا دے حجرے دے اندر پہ آوے اے سیدہ ایسا بھی رو رہیاں نے تے سیدہ فاطمہ اپنے باپ دا چہرہ ویکھے آوے ادھر صحابہ دیاں کھامبر سرائیاں نے ادھر نبی دی بیٹی رو رہی ہے تے اپنے دل دے اندر کہندیاں ہو من گیاں اب میرا ابو آج آخری مراحل زندگی دے گزار کے دنیا تو چلے گے اور زین اندر او محبتاں میرے آقا دی بیٹی بیٹھی ہوئی ہے فرمان دیاں نے میرے بابا کیا کر دے سن الفاطمہ تو بیزعاتو منی جنہیں میری بیٹی نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا ایک اللہ یاد کر رہیاں نے نالے سیدہ آنسو بہا رہیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو 3 دنہ تو بعد نا میرے پیغمبر دے صحابہ دے تے دعاواں پڑھ کے واپس ٹر جام دے تے نبی پاک فرمایا کر دے سن جتھے نبی وفات پا جاون تے اوتھے جگہ تے انہاں نو دفن کیتا جاوے تے سارے صحابہ کہندے نے بدھ دا دن آیا کہندے نے صحابہ کہ نبی پاک نو غسل دیتا جاوے اللہ دی طرف اونگ آ جام دیے نیند تاری ہوئی تے الہام ہویا وے نبی پاک دے کپڑیاں نو نہ اتاریا جاوے انہاں کپڑیاں سمیت غسل دیتا وے تے میرے آقا نو لحد دے اندر اتار دیتا گیا مذہب دے نبوی 12 ربیع الاول والے دن میرے آقا نو اتاریا گیا میرے ابیرہ سنیام دے درہ محبت نال میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے صحابہ غم دے اندر پریشانی دے اندر تے اللہ دے پیغمبر دی ایک اونٹنی ہے اور جدا نام عزبائے اور مدینے دیاں گلیاں اندر رو رہی ہے آمین دے لال نظر نہیں آ رہے اور لوگوں ٹھیک 12 ربیع الاول والا دینے تے بابا جی بڑی پیاری گل کر کے فرمان دینے نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی تو بعد نہ پیندی نہ کھام دی گلیاں دے اندر پھرے ایمیں رام دی میرا سوار دشے نائی تے پکھی ستائی کدرے مسجد والعام دی آقا نہ دشن پھر کربل جام دی ویکھ آسمانہ بلے تے ہنجو بہام دی مر گئی 15 روز تائیں میرے آقا علیہ السلام دی وفات تو بعد 15 دن مدینے دیاں گلیاں دے اندر رول دی پھر دیئے 15 دن
دناں تو بعد اے جڑی او زبا اٹھنی سواری وفات پا گئی، اے مر گئی نبی پاک دی جدائی اندر، تے میرے آقا دا غلام بلال کہندا بلال راتاں کالیاں اے آیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جناں دی خاطر میں ماراں اے کھائیاں نے او چن ہون دسدا نائی جدوں دا دفن کیتا احمد پیارے نو جدوں دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا دیش سنجا مینو بیچارے نو ترس دیاں اکھاں اس ہون نظارے نو پر او چن ہون دسدا نائی بلال سامان پکڑے تے اپنے علاقے وال ٹر پینے ابو بکر فرماندے نے بلال نہ جاویں علاقہ چھڑ کے جدوں اذان پڑھے گا نبی پاک دیاں یاداں تازیاں ہو جان گیاں بلال مدینہ چھڑ کے نہ جاویں تے بلال کہندے نے ابو بکر مینوں آزاد کروایا جے یا غلام رکھیا جے تے آندے نے میں آزاد کرایا آندے نے آزاد بندیاں دے رستے بھی نہیں روکی دے میں جس نبی دی خاطر ایتھے کولیاں تے لیٹ دارے آماں میں جدی خاطر مینوں بچے ایک بن کے مکی دیاں گلیاں اندر کسیٹ دے رہنے میں جدی خاطر ماراں کھاندارے آماں آج محمد دا چہرہ مینوں مدینے دے اندر نظر نہیں آؤندا میرا ہن ایتھے دل ہی نہیں لگدا انج سیدہ فاطمہ باہر آ کے کہندیاں نے وے انس بلال نبی دے او یارو تے نبی کتے چھڑ آئے وے انس بلال نبی دے او یارو تے نبی کتے چھڑ آئے ایڈیاں سونیاں شکلاں والے کیوں کر مٹی نیچے دبائے وے تسی تے ہے سو پاک نبی تو تے جانا گول گمان دے فکر کیوں کر یار یارانو اندر خاک چھپان دے آندیاں نے میرے بابا نو کہ میں حوصلہ پیا تو سا مٹھی اندر دفن کر دیتا وے اب بلال مدینہ چھڑیا 6 مہینے گزرے نے بلال واپس آ کے اذان پڑھیے تے بے ہوش ہو کے گر جام دینے حضرت علی اپنے گھر دے اندر آخری گل سنیا نے علی سیدہ فاطمہ دے سامنے بیٹھ جام دینے 6 مہینے گزر گئے فاطمہ اپنے ابو نو یاد کر کے رو رہیاں نے آج سسرال دے اندر نا جدو بیٹیاں پریشان ہوندیاں نے باپ نو دس دیاں نے پریشانی جنہ دے باپ مر جام دینے رتانے برداشت کر کے رات نو رو لیندیاں نے تے فاطمہ بیٹھیاں نے پریشان تے کمزور ہو گئیاں نے علی فرمان دے نے فاطمہ آج 6 مہینے گزر گئے نے میں تینو کدی ہاس دے آئی نہیں بیکھیا تے سیدہ دیاں کھام برس گئیاں فرمایا اے علی جنہ دے ماں باپ ٹور جام دے نے اونا دے چہرے ہم تے ہاسے نہیں ہوں دے اے مجلس اندر کنے بیٹھے
بیٹھے نے کسے نے اپنے باپ نو ٹوریا قبرستان وال کسے نے اپنی ماں نو قبر دیا بدنام دے اندر چھپایا وے آج بھی کئیاں نے موبائل دی سکرین تے امی دی تصویر لائیے آج بھی کئیاں نے موبائل دی سکرین تے اپنے باپ دا چہرہ لایا ہے حضرت جدوں پریشانی ہوندی ہے اے موئے ماں باپ نو ویکھ لینے تے حضرت فاطمہ کہندیاں نے علی جدوں دے میرے بابا ٹر گئے نے مینوں ہن کوئی بھی چنگا نہیں لگدا ہن تے میں رو رو کے زندگی پہ دن پورے کر رہی ہاں تے لوگو سیدہ فاطمہ 6 مہینیاں تو بعد وفات پا جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون او لوگو 12 ربیع الاول والدین آمین امدلال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا فانی نو چھوڑ کے چلے گے خوشیاں منان والیا میں کوئی فرقہ بریجت والا مولوی نہیں رے اللہ دی قسم اسی سارے مسلمان ذرا کلیاں بے کے سوچیں کہ جس دن صحابہ تے پریشانیاں دے غم توڑ دیتے گے اسی اس دن خوشیاں منائیے نبی دے میلاد دے نام تے چنڈیاں لا کے بازاراں دے اندر روزہ بنا کے بازاراں دے اندر کوٹھیاں بنا کے بازاراں دے اندر بازاراں نو آباد کئیے 12 ربیع الاول والے دن او لوگو اے جڑا دن نے 12 ربیع الاول والا کئی صحابہ تے آیا اونا نہیں منایا امام ابو حنیفہ دی زندگی اندر آیا اونا نے نہیں منایا امام ابن تیمیہ دی زندگی اندر آیا اونا نہیں منایا اے جڑی رسم 2007 دے اندر شروع ہوئی ہے اے میلاد دے نام تے اے دیگاں پکوانا اللہ دعا کرو اللہ ایسے مولویاں نو ہدایت نصیب فرما دے وے کدے نہ دے جلوسہ اندر شامن نہ ہویا دے منو رب محبت دی قسم قرآن میرے ہاتھ دے اندر ہے غم جڑا خوشی دا موقع بھی ہووے تے غم جدو عمدہ خوشیاں سیٹ تے کر دیتیاں جاندیاں نے اے نہ ہووے قیامت دا دن ہووے تیرا غربان ہووے تے سیدہ فاطمہ دا ہاتھ ہووے او لوگو اے 12 ربیع الاول والے دن مصطفیٰ دنیا تو رحلت فرما گے اللہ کے دعا ہے اللہ سامی دنیا چھوڑ کے جانا ہے اللہ موت آئے امام دی حالت اندر آئے اس دنیا تو جائیے تے کلمہ پڑھ دیں اللہ دنیا تو لہ جاوے یہ 2 دن کی زندگی ہے اتنا اچھل اچھل کے نہ چل یہ راستہ ہے آنے جانے کا ذرا سوچ سنبھل کے چل 12 ربیع الاول والے دن آمین امدلال تشریف لے گے انا للہ و انا الیہ راجعون آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.